عائشہ فرماندیاں نے نا آپ لیٹے رہے، حضرت ابو بکر آئے وہی لیٹے رہے، حضرت عمر آئے وہی لیٹے رہے، حضرت عثمان آئے آقا اٹھے اپنی پنڈلی نو کجیا ساریاں لتاں نو کجیا پھر کیا عثمان نو اندر آن دے جدو سارے چلے گئے تھے اماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ابو بکر آئے میرے ابا جی تسی اوویں لیٹے رہے تہاڈیاں پنڈلیاں ننگیاں سن، حضرت عمر آئے اوویں لیٹے رہے، عثمان آئے تے تسی اللہ دے رسول اٹھ کے بیٹھ گئے اپنی پنڈلیاں نو کج لیا تے جگاں دے پیر فرماندے نے الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ عائشہ میں او دے کو حیا کیوں نہ کرا جدے کول عرش مولا تے فرشتے بھی حیا کر دے اور اس واسطے ہی حضرت عثمان قید رضی اللہ تعالی عنہ جدو شہید ہوئے نے نا جس دن حضرت نائلہ فرمادیاں نے پجامہ منگوایا، حضرت عثمان نے نا پجامہ زیب تن کیتا، نائلہ دیا نے حضرت پجامہ کیوں پاندے ہو؟ فرمایا میں شہید ہو جاواں کتے میرا سطر ننگی نہ ہو جائے، میری شرمگاہ ننگی نہ ہو جائے، اتنا فکر اور یارو اس بندے دی حیا دی کی مثال ہے کہ جس بندے نے پوری زندگی اپنے سجے ہاتھ نہ شرمگاہ نو چھویا ہی نہیں، پوچھیا کیوں؟ فرمایا جس دن حدیبیہ دے مقام تے آقا نے اپنے سجے ہاتھ نو میرا ہاتھ آکھیا سی، اس تو بعد عثمان نے اپنی شرمگاہ نو اپنے ہاتھ نہ چھویا نہیں۔ آئیے اگے چلا ایک بی بی دا حیا تھانو سناواں قرآن چوں، بی بیو تسی بھی سن لو، اے بی بی دا نام ہے حضرت موسیٰ علیہ السلام کھڑے نے تے نبی شعیب دی بیٹی ہے تے ویکھیا اللہ اللہ سارے پانی پلاندے نے پے تے دو جوان لڑکیاں نے با پردہ نے تو پیچھے کھڑیاں نے تے نبی موسیٰ علیہ السلام جاندے نے آندے نے بی بی تسی پانی کیوں نہیں پلاندیاں تے اگوں رو کے آندیاں نے وے اللہ والیا انہاں دا بچیا کچیا سا پیانا ہے تے نبی موسیٰ علیہ السلام نے ویکھیا تے فرمایا تھوڑا بھائی کوئی نہیں باپ کوئی نہیں تے آندیاں کی نے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ علیہ امتا من الناس یسکون ووجد من دونہم امرأتین تزودان قال ما خطبکما قالتا لا نسکی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ ایسرا کر کے مدین دا علاقہ ہے تے ایک کنویں دے اتے ویکھیا ہے بیبیاں پیچھے کھڑیاں نے لوکی پانی پلا رہے نے تے نبی موسیٰ علیہ السلام آندے نے تسی کیوں نہیں پانی پلاندیاں؟ فرمایا اسی انہاں دا بچیا گچیا پیا مانگیاں تے فرمایا تھوڑا بھائی کوئی نہیں تے آندیاں نے وے اللہ والے اسی ساریاں بہنائیاں اللہ نے سانو ویر نہیں دیتا وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ تے ساڈا باپ بڑھرا ہو گیا ہے۔ نبی موسیٰ علیہ السلام وہ جڑے 40 بندے کلے بوکا کھچ دینے میرے موسیٰ کلے نہیں وہ بوکا کھچ گئے انہاں دیاں بکریاں نو پانی پہ آیا ہے تے بکریاں رج جاندیاں نے گھر جاندیاں نے اللہ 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 نبی شعیب پوچھ دینے میریو بیٹیو آج تھوڑیاں بکریاں روٹین تو زیادہ رجیاں نے خیر تے ہے وے فرمایا ابا جی وہ تھے ایک نیک آدمی سی بڑا ہی نیک آدمی سی وہ دی اکھ دے اندر شرم و حیا بڑا سی نظرہ اٹھا کے ساڑھے نہ گل نہیں سی کردہ نظرانو جھکا کے گل کردہ سی تے نبی موسیٰ دا حیادار اینے سر کدی ایتھوں سر نہیں سرطان چک دے ہوتے تے یہودیاں نے کیا ہے تے زنانہ جے ہے یہ تے پلے ہی کچھ نہیں بخاری دی روایت نبی موسیٰ نہ ہنڈے تے اللہ نے پتھر تے رکھے نا کپڑے تے جڑی قوم رولا پاندی نا موسیٰ بندہ بندہ کوئی نہیں تے پتھر کو کیا چل بھئی پتھرہ رڑ پہ تے جا کے جڑی قوم کھلوتی ہے نا نبی موسیٰ نو روز میں نہ دے دی ہے انہاں دے وچ جا کے کھلونا ہی ہن نبی موسیٰ جب جا کے کھلوتے نا
تو سارے ہی کہنے لگے بھی اسی بھلیکے چ ہاں۔ فرمایا میرا نبی موسیٰ با حیا ہے، بے حیا نہیں۔ ہن بیٹی جا کے کہنے لگی ابا جی انہیں ساڈے نال گل کیتی ہے تے نظراں نیویاں کر کے، اللہ اکبر۔ فرمایا موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آیاں، موسیٰ آکھیا تسی اکیلیاں مال چراون آیاں، اللہ اکبر کبیرہ، تھوڑا ویر کوئی نہیں، باپ کوئی نہیں۔ اللہ اللہ نبی شعیب دیاں بیٹیاں کی آندیاں نے، سن تو ساتھوں مومن مخلص نیکا، باپ ساڑے تے اج آئی سخت ضعیف بڑے پا، اسی دوویں پینا بکریاں، باپ ساڑا ہن بڑھرا ہویا تے جسے وچ کمزوری، اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڑا کوئی ہے، کل علاقہ دشمن ساڑا تے پانی پین نہیں دیندا، ایک قصور باپ ساڑے دا وہ کوئی رب پجیندا، تے اللہ اکبر کبیرہ بیٹی نے دسے ہے تے نبی موسیٰ علیہ السلام پانی پہ آگئے تے پرا ایک درخت ہے، فَسَقَا لَهُمَا ثُمَّ تَوَلَّا إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ۔ اللہ موسیٰ تیرے کولو روٹی پیا مانگ دے، آواز آؤندی ہے موسیٰ تو روٹی منگنا میں تینو روٹی پکان والی بھی دے دیاں گا۔ گھر جا کے دسیا تے ہن قرآن اس بی بی دے حیا دا تذکرہ کردا ہے، اللہ اللہ فجاءتہ احداہما تمشی علی استحیاء، ہائے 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 الاستحیائن قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا، فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ آئیے بی بی حیا دی ٹور دی بی بیاں مدین دے علاقے نبی شعیب دی بیٹی چلی حیا دی چال چلی، رب نے دی حیا رو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا۔ اللہ ساڑیاں ماما بہنا دے اندر بھی حیا پیدا کر دے۔ ایک دعا وچوں ٹر دی آئی اوپر طور شرم دے، باپ میرا تینو ساتھ بلائے تے دیندہ اجر کرم دے، موسیٰ اجر لینا نہ چاہے بھوک نے بہت صدایا، موسیٰ اجر لینا نہ چاہے پر بھوک نے بہت ستایا، اگے لگ ٹری او بی بی مگر موسیٰ صدایا۔ اگے کے جا رہی ہے نا تے ہوا چل دی ہے تے او دے گٹے بی بی دے ننگے ہوں دے رہے، نبی موسیٰ دی ایک دو دفعہ نظر پئی تے نبی موسیٰ نے بی بی تو میرے پیچھے ہو یا میں اگے ہو یا نا تے جدر مڑنا ہے پیچھو ٹیم مار کے منو دس دی وٹا مار کے دس دی جدر مڑنا ہوئے، کیونکہ تیرے گٹے ننگے ہوں دے نے نبی موسیٰ دی تیرے گٹے آتے نظر پئی دی ایلا نا حیا۔
اس بی بی دے حیا دا تذکرہ قرآن نے کیتا ہے. آؤ اما جی عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے میری ماں دا حیا سن لو. آندے نے جگاں دے پیر جدو دفن ہوندے نے میرے حجرے دے اندر تے آقا تو بعد میرے ابا جی فوت ہوئے. پھر ابا جی دی قبر اس حجرے جی بن گئی تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو دفن ہوئے نے اس حجرے دے اندر اما جی فرما دیا نے جدو جگاں دے پیر سن اس حجرے دے اندر میں اومی جانی سا کوئی پردہ نہیں سا کر دی. میرے ابا جی دی قبر بنی پھر بھی میں پردہ نہیں سا کر دی. جدو حضرت عمر دی قبر بنی اما جی فرما دیا نے میں اپنے کپڑے آنو کچھ کے عمر دی قبر کو لو پردہ کر کے جانی ہوں. اما جی فرما دیا نے پھر میں باپ پر دو کے جانی سا کیونکہ جدو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی قبر بن گئی. اجی اما جی تے ماں نے نا وہ بولتے نہیں ماں ہی نے نا حضرت عمر دی بھی ماں ہے. لیکن اما عائشہ دا حیا دیکھو. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میری بیٹیوں میریوں ماں بہنوں توجہ فرماؤ. حضرت فاطمہ الزہرا دنیا تو جاندیاں نے تے آندیاں نے علی میرا جنازہ رات دے ٹائم چکنا ہے. فرمایا کیوں فاطمہ دن دے ٹائم چکاں گا لوگی جنازے سے زیادہ شرکت کرن گے رات دے ٹائم اٹھاواں گا انہیں لوگ شرکت نہیں کرن گے. فرمایا علی تے میری میت دے اتے اس طرح کر کے کوئی چیز بھی پا لیا جے کیونکہ میری جسم تے میری میت تے کسے غیر محرم بندے دی نظر نہ پہ جائے. تے فرمایا رات دے ٹائم کیوں چکنا ہے. فرمایا علی میرے اس جسم نو میرے اس چہرے نو میرے ابو تے تھوڑے تو علاوہ کسے نہیں ویکھیا. میں چاہنیاں کہ میرے میت دے اتے بھی کسے غیر محرم بندے دی نظر نہ پہ جائے. اللہ اکبر. ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام صحابہ نو کہندے نے میرے صحابیوں عورت دے ہاں سب تو افضل چیز کیڑی ہے. کسے صحابی نے نہیں دسیا. حضرت علی گھر گئے نا تے فاطمہ نو کہندے نے ابا جی نے اج نہ سوال کیتا ہے تے کوئی جواب نہیں دے سکے عورت دے ہاں سب تو بہترین سب تو افضل چیز کیڑی ہے. فرمایا علی پردہ اور کی ہے. پردہ عورت دے ہاں سب تو افضل چیز ہے. بیبیوں سن لو سب تو افضل چیز. حضرت علی آن کے آندے نے محبوب جی میں جا کے فاطمہ نو پوچھیا ہے عورت دے ہاں سب تو بہترین چیز کیڑی ہے. تے فاطمہ نے کیا پردہ. جگاں دے پیر دیاں اکھاں چوں آنسو آ گیا. آقا فرما دے نے میں ایویں نہیں آندا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. میں ایویں نہیں آندا. اس واسطے میرے بھائیو میرے پیغمبر دی ایک صحابی ہے کالی جی بی بی ہے اینو مرگی دا دورہ پیندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو آندی ہے آن کے آندی ہے محبوب جی گالے وے منو مرگی دا دورہ پیندا ہے تے دعا کرو اللہ شفا دے دے. آقا فرماندے نے بی بی جنت لینی آ کے شفا لینی آ. آقا علیہ السلام دیئے سیادیاں دیئے محبوب جی جنت چاہی دیئے. فرمایا جا اس بیماری تے صبر کر جنت دی ٹکٹ میں محمد تینو دے دینا وا صلی اللہ علیہ وسلم. یہ عورت اٹھ کے چلی جاندی ہے پھر واپس آؤں دیئے. آقا علیہ السلام نو آندی ہے محبوب جی ایک دعا کر دے ہو جدو منو دورہ پہندا ہے میں جتھے مرضی گلی چ بازار چ ڈگ پینی ہاں تے میرا ستر ننگا ہو جاندا ہے میں بے پرد ہو جانی ہاں. اللہ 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 میرا چہرہ ننگا ہو جاندا ہے میرا پردہ کھل جاندا ہے تے سونیا دعا کر دیو جدو منو دورہ پئے میرا چہرہ ننگا نہ ہوئے میں بے پرد نہ ہوواں. جگاں دے پیر نے دعا کیتی ہے تے صحابی آندے نے اسی اس بی بی نو بازار دے اندر جدوں وی ڈگیاں ویکھیا کدی اینو بے پرد نہیں سی ویکھیا کیونکہ محمد نے دے واسطے دعا کی تھی. ویکھ لو بیبیوں اس بی بی نو کتنا فکر ہے. اینو بیماری دا فکر نہیں پردے دا فکر ہے. تے اسی ہن بیٹی نو بے پرد پیچھے پایا بیوی نو بے پرد پایا بہو نو بے پرد پایا لے کے جا رہے
یہ بے پرد بندہ جڑا بیوی بہن بیٹی نو لے کے نکلتا ہے، انہوں قرآن حدیث نے کیا کیا ہے؟ دیوس ہے۔ دیوس کینوں آندے ہو؟ بولو دیوس کون ہے؟ دیوس نو 500 میل تک جنت کی خوشبو نہیں آئے۔ دیوس دا دوجا نام بغیرت ہے۔ جیڑا بندہ اپنی بیوی بہو بیٹی ماں نو بے پرد لے کے باہر نکلتا ہے، حدیث نے کیا ہے؟ دیوس۔ منو کیڑے ویلے مولانا صدیق الحسن کرپالوی رحمت اللہ علیہ یاد ہے، نواب صدیق الحسن، انہاں دی شادی ہوئی ایک شاہ نور جہاں سی عورت سی، ایک نواب کی بیوی سی، نواب فوت ہو گیا، شیخ نے دے شادی، نواب صدیق الحسن بڑیا کتاباں دے مصنف نے، بہت بڑے عالم دین سے۔ اس تو بعد نواب انہاں نو اس بی بی دی وجہ تو کیا جاتا ہے؟ بخاری پڑھا رہے نے، دیوس والی حدیث آئی تے بچیاں نو کہن لگے پتر اس طرح میں پچھلے ٹائم نکلاں گا نا، جدو تھوڑی ماں میرے نال ہوئے گی تو تو میرے گھوڑے دی لگام نو پھڑ کے کہنا استاد جی اے دیوس دا معنی دسنا۔ اس طرح باغ دی سیر پچھلے ٹائم کرتے ہوتے سن نواب صدیق الحسن اپنی بیوی شاہ نور جہاں دے نال، بڑی خوبصورت اور حسن و جمال دی پری پہ کر، آخر نواب دی بیوی سی، او دے محل دے 100 دروازہ سی، ہر دروازے تے کہ انہیں جُتی رکھی سی، نواب صدیق الحسن نکلے اور جُتی مگنی نہ پڑے، تابعہ داری اخیر۔ نواب صاحب نکلے وہی اوویں کیتا، شاگرد سارے دسیا جڑے بخاری پڑھ دے استاد جی ایسا نو مانا دسیا دیوس دا کی مانا ہے؟ نواب صاحب فرمان لگے پترو دیوس دا مانا پوچھنا جی یا دیوس اکھی ویکھنا ہے؟ جی اکھی ویکھنا جی نواب صدیق الحسن ہوئے میں دیوس ہوں، کیونکہ بیوی نال میں پردہ سی نا، ہوئے ہوئے شاہ نور جہاں دی دل تے گل لگی، کہنے لگی نواب صاحب واپس مڑو۔ پھر اتنی با پرد عورت تو بنی کہ انہیں تہذیب نسواں بیبیاں دے مسائل سے کتاب بھی لکھی ہے شاہ نور جہاں، اور پھر آندے نے او دا چہرہ اس تو بعد کدی آسمان دیا بلندیاں نے بھی نہیں سی ویکھیا۔ لاہوریو اپنے اندر غیرت پیدا کرو، جیڑا مرد اپنی بیوی نو پردہ نہیں کراندا، بھائی بہن نو پردہ نہیں کراندا، خامد بیوی نو نہیں کراندا، بھائی بہن نو، باپ بیٹی نو، پتر ماں نو، وہ دا اسلام نہ کوئی تعلق نہیں۔ وہ اپنے آپ نو مسلمان کہلوانا بند کر دے، کیونکہ وہ دی غیرت دا پرزہ مر گیا ہے، غیرت ختم ہو گئی ہے۔ جدو غیرت ختم ہو جائے تو حیا بھی، وہ بولو تو صحیح، حیا بھی ختم ہو جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا غور کیجئے، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدوں بھی بیبیاں نکلن اپنے ستر نو ڈام کے نکلن اللہ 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 تے فرمایا لوگو جیڑی بی بی خوشبو لگا کے ہوندی ہے مسجد دے اندر تاکہ وہ دی خوشبو غیر مرد جڑے نے انہاں نو ملے۔ آؤ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام انہاں نو نا ابو ہریرہ بیان کر دے نے انہاں نو ایک عورت مل دی ہے جدے وچوں خوشبو آ رہی ہے، انہیں خوشبو لگائی ہے نا اس بی بی نے تے فرماندے نے یا امت الجبار، فرمایا جا جا کے جنت من المسجد جیت من المسجد، اے جبار زور آور اللہ دیئے بندیے تو مسجد دے اندر آئی ہے تے تو خوشبو لائی ہے، تیرے کلوں خوشبو آئی ہے تے میں جگان دے پیر کو ابو ہریرہ فرماندے نے میں حدیث سنی سی لا تقبل صلاة لمرأت، اس عورت دی اللہ نماز قبول ہی نہیں کردا جیڑی عورت مسجد دے اندر خوشبو لگا کے ہوندی ہے انہوں چاہیدہ حتی ترجیہ فتغتسل غسلہا من الجنابہ جی میں فرضی غسل کرید ہے اس عورت نو چاہیدہ جا کے کار فرضی غسل کرے تے ہون بیبیاں بازار جو خوشبو لگا کے جاندیاں نے 7 دکانہ لے سنگڑ رہے
بیبیاں دے معاملے چ اسلام نے جیڑی بی بی خوشبو لگا کے آندی ہے دجی حدیث دے اندر آندا وی سن لو ایما امرأۃ استعرت رت فمرت بالقوم لا یجد ریحها فہی زانیۃ جیڑی عورت خوشبو لگا کے کراؤندی ہے تے غیر مرد جڑے نے اودی خوشبو نو سونگدے نے آقا فرماندے نے زانیہ تے بدکارا عورت ہے اے دا اسلام نہ کوئی تعلق نہیں ہن ذرا غور کرو عورت خوشبو لگائے گی لیکن اپنے کمرے دے حدود دے اندر اپنے گھر دے اندر اپنے خامد واسطے ہر میک اپ کرے گی اپنے خامد واسطے بناؤ شنگار کرے گی بی بی بناؤ شنگار کرے گی گھر دی چار دیواری دے اندر اللہ تیری بناؤ شنگار نو بھی عبادت بنا دے اپنے خامد واسطے کر گھر دی چار دیواری چ جو مرضی تینوں اسلام نے منع تے نہیں کیتا خامد آیا گھر تے سر بن کے لمحہ پہ جانا ہے خامد آیا گھر تے گوڈے گوڈے پو ہوندی ہے تے جدوں سویرے بازار دی زینت بننا ہے او کپڑے پا کے جانے نے جنہاں دا خامد نو بھی نہیں پتہ بناؤ شنگار کر کے جانا ہے پھر دکان والے بٹ بٹ ویندے نے تے پتہ کی آندی ایویں آنے پاڑ پاڑ کے مرد پہ ویندے نے پتہ نہیں انہاں نوں کی لگا سانوں کی لگ گیا بی بی مجھے سبھی کہتے ہیں کہ نیچی رکھ نگاہ اپنی انہیں کوئی نہیں کہتا نہ نکلو یوں ایا ہونا آج تو بھی آنا ہے ایک کسائی دی دکان تو گوشت لین جائیے نا تو انہوں آکھئے 5 کلو گوشت دے کلو دے 1.5 کلو انہوں اخبار سے لپیٹ کے لے ہوتے کیوں یہ دے کسے نظر نہ پہ جائے کسے دی نظر نہ لگ جائے کلو 1.5 کلو اخبار سے گوشت لپیٹ کے لے ہونا ہے تو 70-80 کلو دا گوشت ایویں لگا پھر انہوں لپیٹن دی لوڑ کو نہیں بول دے اللہ اکبر اللہ میں نے ایک شعر پڑھ رہا سا بڑا با کمال شعر سی بتا کی شعر ایسی پوچھا بے پرد کل جو آئی نظر چند بیبیاں بے پرد اکبر الہ آبادی دا شعر ہے آندے نے بے پرد کل جو آئی نظر چند بیبیاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا پوچھا ان سے آپ کا پردہ وہ کیا ہوا اکبر الہ آبادی آندہ میں بیبیاں نو پوچھا جو ان سے کہ آپ کا پردہ وہ کیا ہوا کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا یہ مردہ دیا عقلہ دے پردہ پہ گیا اصل گل ہے میرے بھائیو نبی علیہ السلام دی سیرت آپ دا کردار فرمایا جدوں بھی کوئی مرد نکلے اپنی آنکھاں نوں چکا کے نکلو عورت نکلے اپنے چہرے نوں ڈھانپ کے نکلے اپنے پیراں نوں چھپا کے نکلے اور مرداں نوں کی کیا ہے سلواراں ٹکھنیاں تو اونچے رکھو تے بیبیاں نوں کی کیا ہے اپنے ٹکھنے کج کے رکھو تہاڈی چادر زمین تے برقع جڑا کسیردا ہوئے تھوڑے پیراں دے ٹکھنے نظر نہ آن حضرت اماں جی عائشہ فرماتی ہے جدوں ہی آرام دی حالت چ نہیں سن تے ہی آرام دی حالت چ طواف کر رہی ہیں ائی اودوں اپنے پردے نو پرا کر چھڑ جدوں غیر مرد اوندے سن اودوں پردے نو اگے لٹکا لیندیاں سن احرام دی حالت بھی بے پرد ہون دی اجازت اللہ نے عورت نو نہیں دتی کئی بندے آندے نے جی بیبیاں دا پردہ ہے انہاں دا لباس ہی حرام بالکل ہے لیکن باپ پرد ہو کے رہنا ہے مرداں نو کیا سر بھی نہیں کجنا عورتاں نو کیا چہرہ بھی نہیں ننگا رکھنا بے پردی دی اجازت اللہ نے عورت نو احرام دی حالت بھی نہیں دیتی تے عام حالت دے چھڑی ہے کی ہے جی اے میرے ابے دا یار ہے وہ ڈائریکٹ ہی اندر آ رہے ہیں اے کون ہے جی اے میرا کزن ہے اے کون ہے جی اے میرے مامے دے پتر دا پتر ہے لو اسلام یہ کہتا ہے جڑا مرضی منہ چکے اندر آ جائے دروازہ کھڑکان دی بھی ضرورت کوئی نہیں
اسلام نے ایک حد بندی کی ہے، اس حد اور قیود چ رہو، پھر تھوڑیاں عزتاں بھی محفوظ نے، تھوڑی غیرت بھی محفوظ ہے، تھوڑا حیا بھی محفوظ ہے۔ جدو تسی اسلام دیاں حداں نو کمال کرو گے نا، جڑا مرضی آئے گا پھر یہی ہونا ہے، پتہ ادو ہی لگنا ہے جدو نکاح عدالت ہو جاتی۔ میرا ایک دوست ہے وکیل، انہیں کیا جی 100 دے وچوں ہن انہاں حالات جدوں دا موبائل آیا 95% نکاح عدالتاں ہو گئے، 95%، یہ بے حیائی ود گئی۔ اور جڑا ویلنٹائن ڈے منانے آ، یہ دا تعلق کی ہے اسلام دے نال؟ پتہ جی یہ دی تاریخ کی ہے، تھوڑی جی سن لو۔ ویلنٹائن جڑا سی نا، یہ عیسائیاں دا پادری سی۔ ویلنٹائن جڑا سی نا، عیسائیاں دا پادری سی۔ انہیں 3ری صدی دے آخر کے اندر ایک روحانی بادشاہ سی، کلا ڈیس ثانی، کلا ڈیس ثانی، یہ بادشاہ سی، یہ دی بادشاہی چے رہندا سی۔ انہیں عیسائی پادری جیڑا سی نا ویلنٹائن، انہیں اس بادشاہ دی نافرمانی کی تھی، انہیں وہ دیتے مقدمہ کر کے انہیں جیل سے چھوڑ دیتا۔ جیلر دی ایک کڑی سی بڑی خوبصورت، اس پادری دا وہ دے نال عشق مشوقہ ہو گیا۔ جیلر دی اس بچی نے پہلے دن جدو انہوں مل واسطے آئی، انہیں سرخ رنگ دا گلاب دا پھول اس پادری کو پیش کیتا جنہاں نام ویلنٹائن۔ جدو وقت بادشاہ نو پتہ لگا بھی پادری نے کام پایا، انہیں پادری نو پھانسی دے دیتا۔ پھانسی کدن دیتی؟ 14 فروری 270 عیسوی نو اس پادری ویلنٹائن نو پھانسی دیتی گئی 14 فروری نو۔ دوستو بعد پورے یورپ دیاں بستیاں تے شہرہ دے اندر اس عیسائی دا ویلنٹائن ڈے منایا گیا۔ وہ چلدا چلدا پاکستان چاہ گیا 91 دی عیسوی دے اندر، 90 دی دہائی دے اندر پاکستان چاہیا۔ پاکستان دے ریڈیو اور ٹی وی نے یہ دیاں نشریات کرنیاں شروع کر دیتیاں، تے ساڑھے پاکستان چے کام تھوانو پتہ ہے گئی بڑا وقت ہے، یہود و نصارہ دے گئی بڑے پیروائی کرنا لے لوگ نے، انہاں نے کام نو چکیا، فحاشی نو فروغ دیتا، اخبارات نے، اس ٹی وی نے، اس ریڈیو نے، اس میڈیا نے، نوجوانہ نے پھر جا کے کالجاں دے اندر، یونیورسٹیاں دے اندر یہ نوجوان اپنی جیڑیاں سنائیں دی محبوبہ انہوں نے پھول پیش کر دینے، کوئی لال رنگ دے پکانے پیش کر دینے۔ یہ دی تاریخ مختصر ہے، مختصر کہ ویلنٹائن ڈے کون سی؟ پادری کون سی؟ بولو بولو کون سی؟ تے جیڑا اس پادری دی سنت دے عمل کردا ہے وہ بھی پادری بولتے نہیں۔ ویلنٹائن ڈے ہے یہ نا، یہ دا کوئی اسلام نہ تعلق نہیں۔ 14 فروری 270 عیسوی نو پھانسی دیتی گئی، اور 14 فروری آ رہا جی 11 فروری ہے، دیکھا جی کی بنتا ہے؟ ساڈا تے حق ہے سی اپنا حق ادا کریے، بھی دا اسلام نہ کوئی تعلق نہیں۔ یہ فحاشی ہے، یہ بے حیائی ہے، یہ دا اسلام نہ کوئی تعلق نہیں۔ جڑا نوجوان کسے دی بچی نو پھول پیش کرتا ہے، میں اس نوجوان نو سوال کرنا کہ وہ نوجوان دی اگر بیٹی یا اس کو دی بہن کو پھول پیش کرے، پھر وہ منو ذرا اپنی غیرت دا جنازہ کٹ کے بخائے۔ نبی علیہ السلام کو ایک صحابی آیا، کہنے لگا اللہ رسول میں نا کلمہ پڑھنا چاہنا ٹائم ہو گیا لیکن میں زنا نہیں چھوڑ سکتا۔ آپ نے فرمایا کلمہ دے پڑھ، کلمہ پڑھ لیا، فرمایا جدے نا تو برائی کا ارادہ رکھنا ہو کسی دی بیٹی نے ہے، تو فرمایا تیری بیٹی نہ کو کرے، اللہ رسول میں آپ آنکھ نہ کر دیا گا۔ فرمایا جدے نا تو برائی کرنا ہو کسی دی بہن نہیں، اللہ رسول میں انہوں ایویں کر دیا گا۔ فرمایا تیری بہن نہ کو کرے تو مارن تک پہنچنا ہے، کسی دی بیٹی والے تو ویکھے تو تینوں مارن تک نہیں پہنچے گا۔ صحابہ نے پیغمبر نے دی ایسی تربیت کی تھی، مدینے دیاں گلیاں چلدا سی اتنی نظر نیوی رکھدا ہی کہ کسے نکر نہ وج جاندا ہی، کہ دیوار نہ وج جاندا ہی، موڑ دا بھی پتہ نہیں لگدا۔ اس واسطے میرے بھائیو اسلام سانو حیا دا سبق دیندا ہے، بے شرمی دا سبق نہیں دیندا، با شرم رہن دا سبق دیندا ہے۔ اللہ تعالی عمل دی توفیق دے۔ واخر دعوانا